بابا رو کے کہنے لگا کملی والیا جدوں میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چردہ کرتا رہا ربا مینوں پتر دے دے کعبے جا کے پردے پڑھ کے عرضہ کرتا رہا یا اللہ مینوں میرے بڑے پیدا ایک سہارا دے دے پتر دے دے اس ایک پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے عرض کی تھی کملی والے ادھی رات لیٹ کے دعا مانگ کرتا رہا اللہ نے میں نے پتر عطا کیتا سونے جدوں پہلی بار میں دا چہرہ ویکھا اے پتر میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہا کملی والے اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا کملی والے اپنے لباں چلک میں نکال کے دے لباں چ ڈالدا رہا سونے عرب دیاں پہاڑیاں گوانے سارا سارا دن نو کندیاں تے جو کے سیراں کراندا رہا کملی والے جدوں اے جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں اجو ویلا آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اجو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی نو کردا ہے عرض کی تھی کملی والے پتر نے کی شکایت کی تھی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رو پہ آؤ کہنے لگا کملی والی آئے میری کمائیاں کھا کے پلے آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں سنے آؤ میں دیاں کمائیاں کی کرنیاں نے میں سنے مدینے والے نبی نے فرمایا ہے جدوں بیٹیاں تے بہنا بھوے آ جان خالی نہ بھیجے آجے سنے آؤ میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھوپیاں ملنے ہوندیاں نے کملی والے آؤ خالی کی میں بھیجا سونے کمان جو گا نہیں رہا ہاتھ کب دینے سونے جے کلوں پیسے لے کے ایدیاں بہناں نو اپنیاں بیٹیاں نو دے دینا ایدیاں پھوپیاں اپنیاں بہناں نو دے دینا کملی والے آج تسی کہندے ہو آج تو بعد میں دے کلوں کھج نہیں لوائیں گا نبی کریم بابے دی داستان سن کے روئی جا رہے صحابہ دھاڑا مار کے روئی جا رہے نبی کریم اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والے دعاواں دین والے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتاں محمد نو کرنے والے آؤ سن محمد دی عدالت دا فیصلہ آؤ فرمایا انتا و مالک علی ابی کا فرمایا محمد دا فیصلہ اے وے کہ میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی باپ دی ایک دن ابو جال میرے نبی نے پتھر ماریا پتھر میرے نبی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلے نبی پاک روندے کعبے چاہ گئے تے کعبے بلوے کے سرکار نالے روندے نہ تیل فرماندے نے انما اشکو بسی و حزنی اللہ روک کہندے نے کنوں دکھڑے سناوا تینوں سنانا ہے شام دا بیلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ بھی امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں نوکرانی کہہ لگی ہے جب کعبے کو گزری ساتھ محمد کلیاں بے کے پیا روندہ سی چاچا جی نے پوچھا کیوں روندے تے نوکرانی رو کے کہہ لگی سونے ابو جال نے مارے تے نالے ٹر پئی تے نالے ٹر دی کہندی کدے او یتیم نہ ہوندا تے میں ویکھ دی لوگ نو کینج مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر چ کمان ماری تے کعبے جا کے کملی والے نو پھڑ کے سینے لا لیا تے رو کے کہہ لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بادو چھڑا کے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا جو کوئی بابا نہیں کہتے میرا باپ زندہ ہوندہ نا تو لوگ میں نوئی یتیم سمجھ کے نہ مار دے آج کہتے ماں زندہ ہوندی تے یہ نکران چکلیاں بہ کے نہ روندہ
پر اج سویر دا پہ رونا میں چپ کران بھی کوئی نہیں آیا میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندا جے میلا او ویڑے دیاں رونقاں ٹر جاندیاں آ جڑا تیرے ویڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا ہے اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاندے نے باغ جنت دے مالی ٹر جانا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی سنو نبی کریم علیہ السلام دی دوسری حدیث پاک دا مفہوم اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ بزرگ تشریف فرماؤ کیا تو ہڈ چکے سے ایک بندے دی جیب وچ بھی کو گارنٹی کارڈ یا سند ہے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ پیمانہ نہیں اسی کس پیمانے نہ چیک کر گئے پر میرے نبی نے ایک پیمانہ عطا فرمایا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا جے تیرا دل کرے میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے جے باپ ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ میرے رب نے اپنی رضا رکھ دیتی فرمایا ابو راضی تو سمجھ خدا راضی ہے او تیسری حدیث پاک دا مفہوم عرض کرا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے کہ جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں فرمایا پہلا مظلوم انسان جدے تے ظلم ہوتا ہوئے نبی کریم علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کہ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں دوسرا رسول کریم علیہ السلام نے فرمایا مسافر دی بد دعا تو بچو مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں تیسرا فرمایا تیرا باپ فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں یاد رکھیو مڑی یاد رکھیو ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی تے آج جڑے باپ نا انہاں دے سامنے بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اپنی اولاد نو کدے غصے چ بد دعا نہ دیا جے کیونکہ نبی کریم نے فرمایا اس نبی دے فرمان دا مفہوم سنا دیا جس نبی دی زبان چ رب بول دے نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا ٹل دی ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی لہذا مہربانی فرماؤ تے اولاد نو بد دعا نہ دیا جائے تے اولاد نو بھی کہاں گا کہ اپنے ماں باپ دی بد دعا تو بچیو آج بابا جی حضرت جی نوجوان جڑے فیضی صاحب کالجز اور یونیورسٹی دے پڑھن والے نا سانو سوال کر دینے کہ خطیب صاحب مولوی صاحب تو اسی ممبروں تے بے کہ ماں باپ دے بڑے حقوق بیان کر دیو تے میرے واسطے کی حکم ہے کہ میرے ابو جی میرے کالج تے میری یونیورسٹی دے کلاس فیلو دے سامنے میں انہوں ڈانٹ دین دینے ابو جی بڑے سخت مزاج نے امی بڑے سخت مزاج نے تو میرے واسطے کی حکم ہے شریعت کی کہن دی ہے تو آؤ 100 ہاتھ رساتے گنڈ سیرے تے 100 گلن دی ایک کوئی گر جاواں جدو ماں باپ سختی کرن تے غصے چو ہومن اس ویلے سر سٹ کے ہس کے ماں پیان دی سختی برداشت کر جانا انہوں وبالوالدین احسانہ کہہ دینے آئی وبالوالدین احسانہ
اپنے ماں باپ دی سختی نو برداشت کرنا تے مسکرا کے برداشت کرنا، ہنس کے برداشت کرنا۔ آوے بالوالدین احسانا، تے جے باپ نے سختی دا جملہ بولیا تو تساں بھی باپ نو جھڑک مار دیتی تے ادب کیڑے ویلے کیتا؟ آئی تے ادب دا ویلا سی۔ جدو امی یا ابو سختی کرن، سختی دا ویلا ہوگی، اس ویلے اپنی ماں تے باپ دے نال ادب دے لہجے نال گفتگو کرنا۔ گرامی قدر حضرات، آئیے میں آخری حدیث پاک دا مفہوم عرض کرا۔ نبی کریم علیہ السلام دی محفل مبارکہ سجی تے ایک نوجوان کھڑا ہو گیا۔ انہیں عرض کی تھی، یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا، مینوں فیصلہ دیو، ایک شکایت کرن آیا۔ ان اللہ یأمر بالعدل والاحسان، عدل تے احسان دا حکم دے من والے رسول نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو، کی شکایت ہے؟ انہیں عرض کی تھی، یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرن آیا۔ نبی کریم نے نگاہ اٹھا کے دیکھا کہ میری بارگاہ چ ابو دی شکایت، پھر بھی حضور نے فرمایا بیٹا بیان کرو۔ اس نوجوان نے عرض کی تھی، یا رسول اللہ میں بیوی بچے والا جوان ہو گیا، میرے گھر دے اخراجات بڑے نے، مگر میں جدو اپنا کچھ کمائی کر کے لے آواں تے میرے ابو میرے کو پیسے رکھ لیندے نے، میرا اپنا گزارا بڑا مشکل ہوتا ہے، میں ماں پیو نو کیویں پالا؟ میرے ابو نو بلاؤ تے میرے باپ نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے؟ ایک صحابی نے عرض کی تھی، یا رسول اللہ انہاں دے ابو نو میں جاننا، او مدینہ تو دور ایک گاؤں وچ رہندے نے۔ حضور نے فرمایا بابا جی نو بلا کے لے آؤ۔ صحابی رسول گئے، جا کے دروازہ کھڑکایا تے ایک بابا وڈیرا باہر آیا، کمر جھکی ہوئی، لاٹھی پہ ٹیکے، پسینہ پہ وگ دے۔ پوچھا کون آئے؟ آکھیا بابا جی تانوں مدینہ نبی پاک پہ بلاندے نے۔ آج کسی دا عمرے دا ٹکٹ نکل آوے نا کسی محفل چو، یا کسی دی حج دی درخواست منظور ہو، وہ روندا ہے تے لوگاں نو مٹھائیاں بندا ہے تے دیگاں پکا کے تقسیم کردا، نو پوچھئے اتنی خوشی کا دیئے؟ وہ کہندا مینوں کملی والے بلائے ہے۔ وہ 1500 سال بعد جدا حج دا ٹکٹ نکلے، عمرے دا ٹکٹ نکلے، انہوں تے کملی والے بلائے تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل کملی والے پہ بلان دینے، انہوں اپنے بختاں تے کنہ کو ناز آیا ہوئے گا۔ بابا نالے روے تے نالے گلیاں چٹوڑتا جاوے تے لاکھے لوکو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جی انہیں منوں بلایا جی۔ بابا ٹوریا ٹوریا روندہ مدینے پہنچے آتے، آکے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ نبی کریم نے بابے نو قریب بلایا، بابے نے عرض کی تھی، یا رسول اللہ میں نو اتنی عجلت ہے جلدی کیوں بلائے؟ حضور نے فرمایا بابا جی اے نوجوان والے اشارہ کر کے فرمایا اے تو ہڈا کی لگ دے۔ ہن کو بے چک والے ذرا توجہ نہ میری گفتگو سنیا جے۔ اس بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا نا تے بابے دے چہرے تے عجیب خوشی آ گئی تے کہنے لگا کملی والیا اے تے میری جان ہے، اے میری جان ہے۔ میرے سرکار نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا، انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی۔ بابا رون لگ پیا۔ اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہے تھے، اچانک جبریل امین علیہ السلام آگئے۔ عرض کہتی یا رسول اللہ، اللہ فرماندہ بابے دا مقدمہ سنیا بھی بعد تے بیان بھی بعد کرے آجے۔ اللہ فرما رہے کہ جدو توہاڈا پیغام بابے دے گھر پہنچیا، اے بابا مدینے وال ٹریا، رستے چ نے اپنے پتر دے غام وچ کو عربی دے شعر پڑھے نے۔ اے بابے نو کہو شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے کو غم وچ شعر پڑھے نے، وہ شعر تے سنا۔ بابا کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شعر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے، وہ تے دکھڑے میں دل چی رکھے نے، تو انہوں دی بھی خبر ہوگی۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا وہ شعر سنا۔ ہن نوجوانوں اس بابے نے کملی والے نو عربی دے شعر سنائے تو دکھڑے سنائے، دکھیے دی گل دکھیے ہی جانے، سکھیے نو کی خبراں۔ بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چردہ کردہ رہا ربا میں نو پتر دے دے، کعبے جا کے پردے پڑھ کے اردہ کردہ رہا یا اللہ میں نو میرے بڑے پیدا ایک سہارا دے دے پتر دے دے، اس ایک پتر
पुत्रां दी डाडी होंदी आखन लोग सियाने ए मेवा नबियां भी मंगे आओ कर कर उज़र बहाने अर्ज की थी कमली वाले अद्धी रात लेट के दुआवां करदा रहा अल्लाह ने मैनू ये पुत्र अता कीता सोने जदों पहली बार मैं दा चेहरा वेख्या ए पुत्र मेरी जान बन गया कमली वाले सारी सारी रात दे सराने बह के गुजारदा रहा कमली वाले ए रोंदा सी मैं रोंदा सा ए हसदा सी मैं हसदा सा इन्हें कदे बीमार हो जाना एदे मरण दे खौफ नाल मैं जिंदा ही मर जांदा रहा कमली वाले अपने लबां च लुकवे निकाल के दे लबां च डालदा रहा सुने अरब दियां पहाड़ियां गवाह ने सारा सारा दिन नु कंधियां ते चुके सैरां करांदा रहा कमली वाले जदों ये जवान होंदा गया मेरियां सदरां जवान होंदियां गईयां अजो बेला आ गया एदी कमर सीधी हो गई मेरी कमर झुक गई एदे बाल काले हो गए मेरे चिट्टे हो गए एदे ते जवानी दी बहार आ गई मेरे ते बड़े पे दी खिज़ां आ गई अजो बेला आ गया मेरियां कमाइयां खा के पलन वाला मेरियां शिकायतां मेरे नबी नु करदा है अर्ज कीती कमली वाले पुत्र ने की शिकायत की है मेरे आका ने फरमाया बाबा तेरा पुत्र कहता मेरा बाप मेरी कमाई चो हिस्सा रख लेंदा है बाबा चीख मार के रो पे आओ कह लगा कमली वाले आए मेरी कमाइयां खा के पले आओ अज दियां कमाइयां चो मेरे हिस्से मुक गए ने सुने मेरियां कमाइयां की करनियां ने मैं सुने मदीने वाले नबी ने फरमाया जदों बेटियां ते बहना बुवे आ जान खाली ना भेजे आ जाए सुने मेरियां बेटियां मिलने आउंदियां ने मेरियां बहनां दियां फुफियां मिलने आउंदियां ने कमली वाले उन्होंने खाली किवें भेजा सुने कमान जोगा नहीं रहा हाथ कंबदे ने सोने दे कोलों पैसे लैके एदियां बहनां नूं अपनियां बेटियां नूं दे देना एदियां फुफियां अपनियां बहनां नूं दे देना कमली वाले आज तुसीं कहंदे हो अज तो बाद मैं दे कोलों कुछ नहीं लवांगा नबी करीम बाबे दी दास्तान सुन के रोई जा रहे सहाबा धाड़ा मार के रोई जा रहे नबी करीम उठ के उस नौजवान के करीब गए पत्थर मारन वाले दुआवां देने वाले नबी ने उस नौजवान के सीने ते मुक्का मारिया मुक्का मार के फरमाया बाप दियां शिकायतां मुहम्मद नूं करने वाले आओ सुन मुहम्मद दी अदालत दा फैसला फरमाया अंता व मालुक अली अबी का फरमाया मुहम्मद दा फैसला ए वे कि मैं तू अपने बाप दे तेरी कमाई भी बाप दी आई मेरा फैसला अंता व मालुक अली अबी का फरमाया जिवें तू बाबे दा ना तेरी दौलत भी बाबे दी तेरा सब कुछ इस बाप दा रसूल करीम दा फैसला देखो फरमा तू भी बाप दा हिस्सा है तेरी कमाई भी तेरे बाप दे हिस्से ने मेरी मिल्लत दे नौजवानों ये ना समझा जे खोरे मैं कमाना ते मापे पल देने उन्हें अपनी कमाइयां तेनू दे के पाले है ओ 15वीं मंजिल ते सऊदी अरब दी गर्मी च बाप इस वास्ते दिहाड़ी लांदा है कि मेरा पुत्र जेड़ा पाकिस्तान च मैट्रिक दे पेपर दे रहा ना ओ ठंडी जगह बैठ के ते एसी वाले कमरे च पड़े उन्होंने किधरे गर्मी ना लगे ते बाप अपनी पूरी जवानी परदेस वास्ते गुजार के आ जाता है पुत्र जो वड्डा होके पूछता ना अबू जी तुसा मेरे लिए कीता की है फिर बाप नो हार्ट अटैक हो जाता है कि पुत्रा मैं ते सारी जिंदगी ते जवानी तेरे नाम लगा दी थी तो अजे भी पूछना मैं की कीता मेरी मिल्लत दे नौजवानों अपने बाप की कदर करो सवेरे उठ के अम्मी दे कदम पे अबू दे हाथ चुम के जाया करो मैं मिंबर रसूल ते बह के दावा करना जा जमाने च उस दिन तेरी कंड कोई ना ला सकेगा सुबह उठ के अपनी मां दे कदम ते अपने बाप दे हाथ दा बोसा लिया करो नौजवान कह रहे हैं कि वो शेर सुना दियो आरवे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने टुर गए सानू इकल्लियां छड़ के
گیا وچ فکراں پاٹی لیر پرانی وانگوں اے ٹنگ گیا وچ ککراں اے ٹر گئے نے دلدار دلاں دے بدنوں چکے مہاراں اجڑی بستی نظری آویں گنڈ دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاون محبوب جنابے اونا جوندے تینو مر دے اے ٹر جاون محبوب جنابے اونا جوندے تینو مر دے کل شب برات انشاءاللہ سا سارے اپنے رب کو بخشش دی دعا کر کے معافی لینی ہے کل اپنے ماں یا باپ جڑے دنیا تے موجود ہیں اللہ تعالیٰ انہاں دی زندگی کرے جنہاں دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری دیو اور یاد رکھو نبی کریم علیہ السلام دے غلاموں شب برات نو سب نو معافی مل جاندی ہے پر جڑے 5 لوگاں نو شب برات نو بھی معافی نہیں نہ ملدی انہاں چ ایک او ہوندا جڑا ماں باپ دا نافرمان ہوئے تو پہلے ماں پہ راضی کرو پھر رب کو معافی مانگیا جے اللہ کریم ضرور معاف کرے گا اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے چودھری سجاد صاحب اور جناب محمد شریف صاحب انہاں دے بزرگوار اللہ انہاں دے بخشش و مغفرت فرمائے سجاد صاحب دے بیڑے نو اللہ ہمیشہ سلامت رکھے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین